حضرت عقبہ بن نافع نے افریقہ دے جنگل وچ رات پی گئی تے صحابہ نے کہا جی رات پی گئی، بہت خوفناک جنگل تے شیر بھیڑیے چیتے، اچھا چلیے تے نقصان ہو جانا۔ حضرت عقبہ بن نافع تے چڑھ گئے ٹیلے تے، فرماؤ جنگل دے شیرو، او چیتےو، او بھیڑیو، تسی جان دے اسی کون ہاں؟ اسی محمد عربی تے غلام ہاں، اج رات اسی اتنے رہنا، جنگل خالی کرو۔ تے تاریخ وچ لکھیا ہوا بھائی بچھو بھی اپنی کھٹا چوں نکل کے جا رہے سن۔ انہاں کیا جنہاں دا تسی نام لیا اسی بھی جاننے۔ او فرانسیو تسی کیڑے کتے ہو بھائی؟ تسی حضور دے بارے گلاں کرنے ہو اور سانو گالاں کڈو نا، اے شکر کرو اسی حضور دی عزت تے گل کرنے ہاں۔ سورہ محمد شریف وچ اللہ نے فرمایا جے اللہ چاہندا تے اپنے حبیب دی خود مدد کر دینی سی، او دی پھر مدد اے یہ سارے فرانسی خنزیر بن جان، سارے اندر چلے جان، پتھر برس پین۔ اے تے شکر کرو اسی پہ گل کرنے ہاں۔ اللہ نے فرمایا کہ بعض کا بعض کے ذریعے اللہ امتحان لیتا ہے کہ تساں کلمہ پڑھیا، تساں اپنے نبی نال کتنے وفادار ہو۔